شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب ارحمهما كما ربياني صغيرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني عملا رب زدني علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجعل فيها رواسي من فوقها وبارك فيها وقدر فيها أقواتها
فی اربعۃ ایام سواء للسائلین۔ ٹوٹے ہوئے رشتوں کو توجہ مکمل میری طرف کر کے گفتگو نو سماعت فرمانا۔ ٹوٹے ہوئے رشتوں کو وہ جوڑ دیتا ہے، بات رب پہ جو چھوڑ دیتا ہے، اور اس کے فضل و کرم کا کیا کہنا، اس کے فضل و کرم کا کیا کہنا، ارے لاکھ مانگو کروڑ دیتا ہے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، امام الانبیاء، سرور کائنات، سرکار دو عالم سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے اللہ تعالیٰ دا نہایت دی فضل و شکر ہے کہ جس اللہ دی توفیق نال اسی اس مقام تے جمع ہوئے ہیں۔ دعا کرو اللہ میرا اور تسا سارے دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ سامعین محترم و سامعات، ہمیشہ تو انسان دی ایک کوشش ہوندی ہے کہ میں جو بھی کام کراں اللہ تعالیٰ او دے اندر اضافہ فرمائے۔ کم کاروبار دی صورت اندر ہے، مقام دی صورت اندر ہے، یا کوئی اور صورت دے اندر ہے، ہر مومن مسلمان دی اے تمنا ہوندی ہے کہ اللہ ساڈے کاروبار اندر، ساڈے مال اندر اور ساڈے کار اندر برکت عطا فرمائے۔ اے ہر مسلمان دی تمنا ہے۔ امام ابن قیم رحمت اللہ تعالی دا قول مشہور ہے، فرماندے نے کہ برکت دا لفظ برک دے وچوں نکلے ہے، جس طرح کہ بارک البعیر دا معنی ایسا اونٹ کہ جیڑا زمین تے چمٹ کے بیٹھ جاندہ ہے۔ جدو اونٹ زمین تے بند ہے وہ اپنے لتاں بالکل نال اپنا پیٹ زمین تے لگا کے بیٹھ جاندہ ہے۔ برکت دا معنی ہوندا ہے ٹھہر جانا، برکت دا معنی ہوندا ہے رک جانا، اتر جانا۔
بارک البعیر دے وچوں اے معنی نکالیا گیا کہ اونٹ اس قدر ٹھہر جاندا ہے، زمین نال چمٹ جاندا ہے۔ تے برکت دا معنی ٹھہرنا کدوں ہویا کہ کوئی نہ کوئی ساڈا عمل ایسا ہو جاندا ہے کہ ساڈے اس عمل اندر خود بخود ہی برکت اللہ نازل فرما دیندے نے۔ برکت دا بذات خود معنی ہی رک جانا، ٹھہر جانا ہے۔ اے برکت اے ساڈی تلاش اندر ہے۔ اج تک انسان برکت دی تلاش دے اندر لگا پھرے ہے، لیکن کدی اے بھی سوچیا جے اے برکت ساڈی تلاش اندر ہے اور کہہ رہی ہے کہ مینوں کوئی خریدے، مینوں کوئی حاصل کرے، لیکن ساڈے اعمال کچھ اس طرح دے نے کہ اسی اپنی اس برکت نو حاصل کر نہیں سکتے، اسی خود بخود اس برکت تو انکار کر دیتا ہے۔ آئیے توجہ کیجئے، غور کرنا، جویں اللہ تعالیٰ نے سانو پیدا فرمایا ہے، چرند پرند جانور درخت پہاڑ سمندر جو کچھ بھی پیدا فرمایا، انجی اللہ تعالیٰ نے برکت نو بھی پیدا فرمایا ہے۔ انسان نو پیدا کیتا نال اے دے برکت نو بھی پیدا کیتا ہے۔ حضرات دی وقار، جویں انسان نو پیدا کیتا ہے اے دے نال خوشی نو بھی پیدا کیتا ہے، جویں انسان نو پیدا کیتا ہے اللہ نے نال غم نو بھی پیدا کیتا ہے، لیکن کئی غم خرید رہے نے، کوئی خوشیاں خرید رہے نے، کوئی برکت خرید رہے نے، کوئی بے برکتی دا سامان اکٹھا کر دے پئے نے۔ برکت کیویں ساڈے اعمال اندر، ساڈے کاروبار اندر، ساڈے مکان اندر، اہل خانہ دے اندر کیویں برکت آ سکتی ہے؟ آئیے توجہ کیجئے، غور کرنا، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ الہ العالمین نے فرمایا، اللہ دا قرآن بیان کر رہا ہے، سورہ حامیم سجدہ، اللہ فرماندے نے وَجَعَلَ فِيهَا رَوَاسِيَ من فوقها وبارك فيها وقدر فيها اقواتها في اربع۔ اللہ فرماندے نے کائنات دے لوگو، اے جدو میں زمین نو بنایا، آسمان نو بنایا، اے دے بنام تو پہلا میں پہاڑا دیا میخاں نو زمین دے اگا دیتا، گاڑ دیتا، تاکہ جڑی زمین میں پیدا کرنے والا اے ہل نہ سکے پہاڑا دی میخاں دی وجہ تو۔ وَجَعَلَ فِيهَا رَوَاسِيَ، فرمایا پہاڑا دیا میخاں نو میں لگا دیتا زمین دے اندر، اور نالی میں زمین اندر برکت بھی اتاری گے، وَبَارَكَ فِيهَا وَقَدَّرَ فِيهَا، برکت بھی نازل فرمائی اور زمین نو میں برکت دیتی ہے۔ کوئی بندہ زمین دی اندر سبزی اگائے تے اگ جاندی ہے، کہنا نہیں پیندا، اگ تے صحیح زبان تو کہنا نہیں پیندا۔ کوئی بندہ پھل دا بوٹا لگائے تے او بھی جوانیاں پکڑ لیندا ہے۔ کوئی بندہ کسے قسم دا بھی درخت اگانا چاہے، او بھی اپنی زندگی نو بسر کرن لگ جاندا ہے۔ جان دیو نا اے اللہ تعالیٰ
رب دیاں قدرتاں نے وقدر فیہا کوئی بھی پھل ہے سبزی ہے کسے بھی طرح دی فصل ہے انہوں اگایا جاندے تے ادھے کسے بندے دی ڈیوٹی نہیں لگائی جاندی کہ تو فصل اندر بیٹھ کے آواز لگانی ہے اگ جا نانا ابتے طریقہ کار دسیا گیا ہے اگان دا ہون انہوں اگا کے انسان کر ٹر جاندے تے اگان والا رب ہندائے اگان والا تے بڑھان والا کائنات دا رب ہویا کردائے اللہ فرماندے نے وبارک فیہا وقدر فیہا اقواتہا فی اربع اللہ فرماندے نے میں 4 دن دے اندر اس زمین چ ہر برکت دا بوٹا اگا چھڑیا سی ہر برکت دا بوٹا میں زمین اندر گاڑ دیتا اس تو بعد اللہ تعالیٰ نے زمین نو بنایا پھر اللہ تعالیٰ نے آسمان نو بنایا اگے اللہ دا قرآن کی بیان کر رہے فرمایا ثم استوى إلى السماء وهي دخان اللہ فرماندے نے پھر میں آسمان والمستوی ہویا اللہ دا عرش پہلے پانی دے اوپر ہن رب کائنات نے زمین نو برکت دیتی تے جڑی بوٹی نو برکت دیتی ہن رب کائنات آسمان بنائے نے اللہ تعالیٰ نے اللہ عرش تے مستوی ہو گئے نے علل عرش استوا اللہ عرش تے مستوی نے او سارے جگ دابتا اللہ اندہ ڈیرا عرش مولا تے جنہیں پڑھ لیا اس دا پلائے او تا لگ گئے پار کنارے نے سبحان اللہ قدرت دے عجب نظارے نے میں قربان جاواں اللہ دے قرآن نے دس دیتا ہے کہ رب نے برکت بھی آسمانہ تو نازل فرمائیے آئیے توجہ کرنا میرے اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابہ کرام میرے پیغمبر دے کولو برکت دا سوال کریا کر دے میرے پیغمبر دے کولو برکت دیاں دعاواں بھی کروایا کر دے اے انبیاء دا شیوہ برکت رب دے کولو ہر وقت برکت دی دعا کرنا اے اللہ میری نیکیاں اندر برکت دے دے اے اللہ میرے اعمال اندر برکت عطا فرما اے اللہ میرے کھانے پینے اندر برکت عطا فرما اے اللہ میرے پہن جنتی اندر برکت عطا فرما اللہ میرے مال جان اندر برکت عطا فرما انبیاء کرام رسول اولیاء عظام اے دعاواں کر دے چلے گئے نے صحابہ کرام نے بھی ساری زندگی برکت دا سوال کیتا ہے توجہ کرنا اللہ کو اکبر اللہ توجہ کرنا سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام میں صحیح البخاری دی اندر میرے پیغمبر نے فرمایا ابراہیم اپنے بیٹے اسماعیل دے کر دی اندر پہنچنے نہ دروازے تے دستک دیتی ہے اللہ اکبر اندروں باز آئیے مندکل کون دروازے تے کون آیا اللہ دروازہ کھولیا گیا حضرت ابراہیم دروازے تو پوچھیا میرا بیٹا اسماعیل کتھے وے بابا جی اسماعیل تے کر دے اندر کوئی نہیں تو آڈا گزارا کیویں ہوندا پیا کر دی عورت دے کولو پوچھیا تو آڈا گزارا کیویں ہوندا پیا او کہن لگی سونا کھانے تے گوشت کھا کر کے جناب اسی گزارا کرنے رب سونا کھلاندا پیا حضرت ابراہیم نے اپنے ہتھاں نو اٹھایا اللہ دے کولو دعا کیتی کائنات دے ربا تو انہاں دے مال اندر اور برکت عطا فرما حضرت ابراہیم نے دعا کیتی میرے آقا اے واقعہ
صحابہ نو سنا رہے نے اور نال فرمایا کہ او ابراہیم دی دعا برکت والی اج بھی مکے دے اندر موجود ہے۔ اس دعا دی برکت کائنات دے رب نے اج بھی بیت اللہ چ رکھے ہے۔ جاؤ بیت اللہ، اللہ سب نو بیت اللہ دیاں آدنیاں عطا فرمائے۔ اللہ دی قسم اٹھا کر کے کہنا وا نہ بیت اللہ چ زمزم مک دے تے نہ بیت اللہ چ کھجورا مک دیاں نے۔ ہر وقت کھان نو سب کچھ مل دے، ہر وقت پین نو سب کچھ مل دے۔ فرمایا وبارک فیہا وقدر فیہا، اللہ دیاں قدرتاں نے کائنات دے رب نے برکتاں آسماناں تو نازل فرمائیاں نے۔ بیت اللہ چ برکتاں حضرت ابراہیم دی دعا نال آ گئیاں۔ میرے آقا فرماندے نے ربا میں بھی تیرے کولو دعا کرنا جویں تو بیت اللہ چ حضرت ابراہیم خلیل اللہ دیاں دعاواں دی وجہ کر کے برکت نازل کیتی ہے۔ اللہ تو میرے مدینے چ دگنی برکت نازل فرما۔ اے میرے پیغمبر دی دعائیں تے رب اے بھی نہیں جے ہوئی جب مدینے دے اندر بھی کوئی کہت نظر نہیں آمدا، مدینے دے اندر بھی سب کچھ موجود ہے۔ اللہ اکبر اللہ، اے شاید کہ کوئی باپ نو جاندا ہووے کہ بیت اللہ تے مدینہ منورہ اے واحد درمیان ہے، زمین دا درمیانی جگہ ہے کہ پوری کائنات دے وچوں ہر قسم دا پھل مدینے مکے دے اندر پہنچدا ہے۔ ساڈیاں منڈیاں دے اندر موسم دے مطابق پھل آندے نے، سبزیاں لیکن بیت اللہ دی اندر مکہ مکرمہ دی اندر پوری کائنات تو ہر قسم دا پھل پہنچ دے، ہر موسم دا پھل پہنچ دے۔ اے حضرت ابراہیم دی برکت دی دعا ہے جو رب نے برکت فرمائی اور میرے پیغمبر دیاں دعاواں نے آج توجہ کیجئے میری اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم برکت دا سوال میرے پیغمبر دے کولو کیتا جاندا۔ اما جی ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ اپنے بیٹے سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ نو لے کے میرے پیغمبر دی خدمت چادر ہوئیاں نے، بخاری دی اندر موجود ہے۔ عرضہ کر دیا نے محبوبہ چھوٹا جا بچہ ہے، دعا کرو نا اللہ تعالیٰ انو برکت عطا فرمائے۔ میرے پیغمبر نے کر کیوں دے سر تے شفقت والا ہاتھ رکھیا اور دعا فرمائی اللہ تو انس دے رزق اندر تے انس دے مال جان اندر برکت عطا فرما۔ میرے آقا نے دعاواں کیتیاں نے، حضرت انس فرماندے نے اللہ تعالیٰ نے میرے پیغمبر دیاں دعاواں نال برکت عطا فرمائیے۔ میں جنی دیر تک دنیا تے زندہ رہیا وا اللہ نے مینوں مال بھی بڑا عطا کیتا اور میں جڑے میرے بچے میرے پوتے دوتے اولاد دی بھی اللہ دے کولو دعا کیتی ہے۔ 100 دے قریب جڑے میری اولاد دے وچوں برکت مینوں نظر آ رہی ہے۔ ایک ہے برکت دا سوال ہے، میں تانوں اس واسطے واقعہ سناندا پیا وا، آیا کرو تے آ کر کے نیک بندیاں دے کولو دعا کروایا کرو۔ مولانا دعا کرو برکت واسطے، ساڈے مال اندر ساڈی جان اندر ساڈے کاروبار اندر برکت اللہ عطا فرمائے، دعا کروایا کرو۔ اللہ اکبر اللہ، بلا کے گلے کرنے گلے شکوے کرنے بجائے کے گلے کرنے آیا کر دعا کروایا کرو جویں میرے پیغمبر دے کولو دعاواں کروائیاں جاندیاں۔ میری اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم توجہ کرنا غور کرتے ہیں جانا۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، صحیح مسلم دی اندر روایت موجود ہے کہ مدینے دی اندر جدوں بھی کوئی نواں پھل اگدا، جدوں بھی کوئی پھل ساڈا تازہ تازہ نظر آندا، اسی سب تو پہلا نبی پاک دے کول پیش کر دے، سب تو پہلا آقا دے سامنے لیا کر کے رکھ دے۔ میرے آقا دعا فرماندے اللہم بارک لنا، اللہم بارک لنا فی
ثمرہ، اللہ سونے اس پھل اندر برکت عطا فرما، اللہ ساڈیاں عمراں چ برکت عطا فرما۔ این کر کے دعا کر دے، پھر میرے پیغمبر کسے بچے نو آواز مار دے اور سب تو پہلا او پھل اور رزق بچے نو کھلام دے تے چکھام دے، پھر میرے پیغمبر فرما دے جاؤ تجارت کرو نا۔ حضرات دی وقار سب تو ودیا تجارت دے وے، جدو تو کاروبار کرنا تے اپنے والدین دے کول آیا کر، انہاں دے سامنے آ کر کے دعا مانگنا دے کولو کروایا کر، انہاں نو سب تو پہلا اپنے برکت دا مال دکھایا کر، چکھایا کر، کوئی نہ کوئی چیز اپنے والدین نو تحفہ پیش کریا کر۔ اللہ دی قسم اٹھا کر کے کہنا وا تیرے والدین تیرے لیے دعاواں تے اگے کر دینے، پر دوبارہ نہ دے دل دے وچوں پھر تڑپ نال دعا نکلے گی، اللہ اور زیادہ برکت عطا فرمائے گا۔ اللہ اکبر۔ اللہ سیدنا صاحب رضی اللہ تعالیٰ عنہ ایک صحابی فرماتے ہیں میں انہاں نو دیکھیا، انہاں دی 94 سال عمر ہو چکی ہے، 94 سال تے جسم بڑا طاقتور بڑا قوی ہے، ایتھے تے 94 سال اندر جناب بزرگی آ جاندی ہے، یہ بندے بابے صاحب کولو ٹریا نہیں جاندا، بزرگ ہو جاندے نے، لتاں کمزور ہو جاندیاں نے، جسم ہڈیاں کمزور ہو جاندے نے، لیکن دیکھو ذرا حضرت صاحب رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں میری 94 سال عمر ہے لیکن میرے جسم اندر قوت موجود ہے اور میں قوی اور میرا جذبہ موجود ہے، اللہ نے مینوں طاقت عطا فرمائی ہے۔ اللہ صحابی نے سوال کیتا ایدی کی وجہ، حضرت صاحب فرماتے ہیں میں چھوٹا جیا بچہ سا، میری خالہ مینوں لے کر کے نبی پاک دے کول آئی، میرے آقا نے میرے سر تے ہاتھ رکھ کے دعا کیتی، اللہ سونے دے جسم دیاں بیماریاں نو دور فرما دے، فرما دے نے اس تو بعد اج دا دن آ گیا مینوں کوئی بیماری نہیں لگی، میرے اللہ نے صحت دی اندر برکت عطا فرمائی ہے۔ آ سونے تمہیں دعا کریا کر تے دعا نیک بندیاں دے کولو لیا کر، ہن تجارت دی اندر برکت کیویں ساڈے مال دی اندر آئے گی؟ میرے پیغمبر نے اصول بیان فرمائے نے، اطیعوا اللہ و اطیعوا الرسول، ہر عمل دی اندر ہر حکم دی اندر ہر نیکی دی اندر جنی دیر تک اللہ تے ان دے رسول دی اطاعت موجود نہیں برکت کیویں آئے گی؟ آئیے توجہ کیجئے میری اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ تجارت اچھی تجارت کنوں کیا جاندے؟ میرے آقا فرماندے نے دو بندے تجارت پہ کر دینے، آپس دے اندر سودا پہ کر دینے، جنی دیر تک وہ آمنے سامنے نے وہ بندہ ریٹ ودا بھی سکدا ہے کم بھی کر سکدا ہے، لیکن جدو وہ بندہ دوویں آپس دے وچوں علیحدہ ہو جان الگ الگ ہو جان، پھر اس تو بعد ریٹ دا کاٹا وعدہ نہیں کیتا جا سکدا، ایتھے کی یہ جناب ایتھے جناب دھوکا کیتا جاندے، ریٹ ود دسیا جاندا ہے اور کم تول کے دتا جاندا ہے، کم بھی تولیا جاندا ہے تے ریٹ بھی زیادہ دتا جاندا ہے، لیانا ہور وڈے دے نال تے دینا ہور جناب پیمانے دے نال۔ میرے آقا فرماندے نے پیمانہ اپنا درست رکھیا کر، میرے آقا فرماندے نے اپنا پیمانہ ٹھیک رکھیا کر، دھوکا نہ کریا کر، دنیا تے دھوکا کریں گا پر رب نو دھوکا تو نہیں دے سکدا۔ میرے آقا فرماندے نے تو کھا تے لویں گا اپنے پیٹ اندر لقمہ تے ڈال لویں گا پر او دے اندر برکت نہیں ہوئے گی سونیا، او بے برکتی دا سامان ہوئے گا جدا سر تیری اولاد تے بھی برا پوے گا، او بے برکتی دا سامان ہوئے گا تیرے کاروبار تے بھی بے برکتی تے برا اثر ہوئے گا۔ اللہ کاروبار بڑے نے بڑے بڑے زیادہ، لیکن ویرا دھوکا نہ کریا کر۔ میرے آقا فرماتے نے قسم چکم تو باز آ جاؤ سودا بیچن لگیاں، او جناب اللہ دی قسم اے میں منڈی دے وچوں اینے دا لے کے آیا وا تے توانوں چلو میں 5 گھٹ کر دینا، پھر بھی میں توانوں بندہ پوچھے رب دی قسم بھی تو چک لئی تے تو لے کے بھی 100 روپے دا آئے تے کینوں کہہ رہا میں تینوں 95 روپے دا دے دیاں گا تے
تو پھر جھوٹھی قسم کھا دیے کیڑا بندے کہ جڑا لیا کے 100 دا تے 95 دا دوے یہ دا مطلب قسم جھوٹھی ہے۔ میرے آقا فرماندے نے جڑا بندہ قسم کھا کے سودا بیچ دائے او دے مال اندروں بھی اللہ برکت اٹھا لیندے نے۔ سودا بیچو لیکن قسمہ نہ کھاؤ، اس قسم دا کفارہ بڑا زیادہ ہویا کردا جی۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ انہوں نے قسم کھا لی کہ میں عبداللہ بن عمر انہوں ملاں گی نہیں کدی زندگی دی اندر، لیکن باپ اندر پچھتائیاں ماں ہی ہویا کر دیئے۔ حضرت عائشہ لیکن قسم کھا لئیے ایدہ ہن کفارہ بند ہے، قسم کھا لئیے ہن کی کیتا جائے۔ حضرت عائشہ فرماندیاں نے کہ میں انہوں نہیں دیکھاں گی، لیکن کچھ صحابہ کرام نے مل کے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ بنال حضرت عبداللہ بن عمر دی ملاقات کروائی۔ کسے وجہ تو کوئی گل بات ہو گئی سی، پھر صلح صفائی ہو گئی، لیکن فرمایا عبداللہ مینوں تیرے تے دکھ نہیں، میں تینوں تے مل لیا صلح کر لی، لیکن ساری زندگی مینوں اے پچھتاوا رہے گا جڑا میں قسم کھا لئیے، میں قسم نہ کھام دی، کیونکہ ایک مسلمان تو اتنی دیر دور رہ ہی نہیں سکتا۔ اللہ قسمہ تو بچ جاؤ۔ توجہ کرنا میری اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اے رزق اللہ دے ذمے میں سونیا، انہوں نہ آپ ودا سکنے نہ کم کر سکنے، انہوں ودام دی خاطر بڑیاں بڑیاں کوششاں کیتیاں جاندیاں نے، بڑا بڑا دھوکے بازیاں کیتیاں جاندیاں نے، پر نہ ویرا رزق دا ذمہ رب نے جو اٹھایا ہے، او ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کولو کیوں مانگنے، او ذمہ رزق داؤ، ہاں ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کولو کیوں مانگنے، اے ہو اللہ دے قرآن فرمایا تو غیرہ کولو کیوں مانگنے، اے ہو اللہ دے قرآن فرمایا تو غیرہ کولو کیوں مانگنے، جی میں بندیاں تیرا سار ایک ہے، جی میں بندیاں تیرا سارے ایک ہے، اے میں رب رحمان دبدار ایک ہے، اے میں رب رحمان دبدار ایک ہے، تیرے سارے نوی ہاں تیرے سارے نوی رب نے بنایا تو غیرہ کولو کیوں مانگنے، ذمہ رزق دا رب نے اٹھایا تو غیرہ کولو کیوں مانگنے، آپ سونے ہم تو کر نہ کریا کر، فراڈ نہ کریا کر، اللہ تعالیٰ دے برکت دا سامان چاہنے، اللہ کو اکبر، اللہ دے بے برکتی والے کم نہ کریا کر۔ اگے توجہ کرنا، غور کرنا ذرا میرے اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حلال کھام نل بھی برکت رہندیے۔ اے دیکھو ذرا اسی بے برکتی دا سوال ہر وقت دل اندرے، بے برکتی موجود ہے، اسی کماندے بھی بہت زیادہ لیکن بے برکتی ہے، بے برکتی ہے۔ آؤ چند وجوہات نوٹ کر کے لے جاؤ۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، نبی پاک نے فرمایا کہ جڑا بندہ حق دی کمائی کر کے کھام دے او تے حلال ہے، تے جڑا بغیر حق دے کما کے جڑا بندہ کھا جاندہ ہے او کھا تے لیندہ ہے، پیٹ بھر تے لیندہ ہے، لیکن او دے اندر برکت رہندی نہیں، تے او برکت بھی نہیں رہندی تے او دے پیٹ دی بھوک بھی نہیں مٹ دی۔ جڑا بندہ بغیر حق تو کمائی کردا ہے، حق نال کمائی کرو، کوئی بھی کاروبار ہے، چھوٹا ہے بڑا ہے، حق دی کمائی کرو۔ کل قیامت والے دن، 'اے جڑیاں ترکڑیاں دنیا دیاں نے، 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 'اے جڑیاں ترکڑیاں دنیا دیا
اے تے اسی اپنی مرضی نال چلانے ہاں، لیکن ایک ترازو کل قیامت نو رب دی مرضی نال چلن والا ہے۔ حلال برکت ہے تے جڑا حرام دے طریقے نال کمایا جاندا ہے او بے برکتی بھی ہے تے انسان دا پیٹ کدے بھی بھریا نہیں جاندا۔ فرمایا پوری کائنات دے سمندراں دا پانی بھی اس بندے دے پیٹ اندر ڈال دیتا جائے دی پیاس پھر بھی نہیں بوجھ دی۔ اللہ توجہ کرنا میری اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدنا سخر الغامد رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے مسند احمد دی روایت میرے آقا فرمان دینے صبح دی اندر اللہ دے کولو دعا کی تھی۔ میرے آقا فرمان دینے اللہ صبح دے اندر میرے امتیاں دی صبح دے اندر برکت عطا فرما کی معنی کی مطلب ہے صبح دا وقت برکت والا ہویا کر صبح دے وقت رزق وڈیا جاندا ہے، صبح دے وقت فرشتے اتر دینے دعا کر دینے اللہ سونیا تیرا بندہ نکلن لگا کاروبار تے اے تیرے رستے دے اندر دوے تے اللہ برکت عطا فرما، اللہ تیرے رستے چ روک لوے تے دے مال نو تباہ فرما۔ صبح دے وقت برکت دا سامان کھندا ہے، اللہ میرے آقا کسے لشکر نو تشکیل دینا ہوندا تے صبح دے وقت لشکر چلام دے، کیونکہ صبح دے وقت برکت ہویا کر دیئے۔ اٹھیا کر فجر دے وقت نماز پڑھیا کر، نماز پڑھ کے سویا نہ کر تے سنتا پڑھ کے نماز جدو پڑھ لئی باپ دندر اپنی جگہ تے بیٹھ کر کے شراق دا انتظار کریا کر، سورج دیاں کنہ جدو نکل دیاں نے آ کر کے تیرے دامن تے پیم دیاں نے اللہ اشراق دی نماز جدو پڑھ لئی پھر دعا کیتی اللہ دے کولو او تو پھر برکت ہوئے گی۔ سینس نے کی تجربہ کیتا ہے، سائنس نے کی تجربہ کیتا ہے۔ ایک ڈاکٹر صاحب فرمان دینے اے جناب چائنا اتنی ترقی کیوں پیا کردا ہے، چائنا اتنی ترقی کیوں پیا کردا ہے، کلمہ نہیں پڑھیا، کلمہ نہیں پڑھیا سی تے کلمہ پڑھیا تے پھر بھی رونے بے برکتی دے۔ چائنا اسی قدر ترقی پیا کردا ہے کہ کیویں ساڈے ملک تو زیادہ اگے ننگ گیا، کئیاں ملکاں تو زیادہ اگے ننگ کر کے تجارت دی اندر سب تو اگے کیویں جا رہا ہے۔ وہ ڈاکٹر فرمان دینے کہ او جدو چینا دے لوگ صبح صبح اٹھ دینے اس تو بعد سون دینے چاہے انہاں عبادت نہیں کرنی ہوں دی، لیکن وہ صبح دے وقت انہوں بھی پتہ ہے اٹھاں گے تے پھر ہی برکت ساڑھے مال اندر ہوئے گی۔ سونے اب تے مسلمانے صبح دا وقت ہوں دے تے جدو رزق وڈیا جان دے تے تو تے ستا ہنائے، جدو رب رزق وڈ دا ہوں دے تے تیریاں کانتے نیند دا کجلا پیا ہندائے۔ اٹھیا کر صبح دے وقت نماز پڑھ کے تے رب دے کولو دعا کریا کر برکت دی۔ اللہ صبح دے وقت اندر برکت دے اشراق دا اہتمام کرو، جرا بندہ اشراق دی نماز شروع کر دے سارے دن دے تفکر لانجی ختم کر دیندائے، سارے دن دے دکھ تکاوٹ ربونجی ختم کر دیندائے، اللہ ثانیہ پیدا فرماندائے۔ اللہ اکبر صدقہ خیرات کریا کرو، اتنال بھی مال اندر برکت پیدا دیئے۔ آئیے توجہ حضرت موسیٰ علیہ السلام دے دور دا ایک بندہ کہنے لگا موسیٰ میں بڑا غریب بندہ ماں، بڑا ماڑا جی آدمی ہاں، انج کرو اپنے رب دے کرو میرے لئے التجا کرو کہ اللہ تعالیٰ منو رزق عطا کر چھڑے جنہ بھی میرے مقدر دے اندر لکھے ہیں۔ حضرت موسیٰ گئے نے رب نہ کلام کیتا، اللہ سونیا فلاں فلاں بندہ رزق دا سوال کر دے، اللہ فرمان دینے ہوتے زندگی دا رزق بالکل انج کم لکھ جائے تانو میں اتنا دے رہا کہ دے فوت ہوم تک اور روزانہ رج کے سو جاوے کھا کے سو جاوے، لیکن رزق آج ہی منگ دا پیا سارا آج ہی مل جاوے۔ اللہ فرمان دینے موسیٰ دا رزق تے جلدی ختم ہو جائے گا۔ حضرت موسیٰ آکے انہوں ساری گل سنائی، کہنے لگ گئے موسیٰ جو بھی یہ رب نو آکھو منو جنہ بھی رزق میرے مقدر چیا جی منو سارا دے چھڑو۔ حضرت موسیٰ پھر رب نال کلام کی تھی، اللہ تعالیٰ نے وہ سارا رزق قیمتے دے دیتا، وہ اپنے گھر اندر چلا گیا۔ حضرت موسیٰ فرمان دینے کچھ دن گزرم تو بعد انج منو لگا کہ ہن تیو بندہ پھر بھکھا پھر
منگدا ہوئے گا انہیں تے سارا رزق جی رب دے کولوں منگ لیا ہن تے بچیا ہی نہیں ہونا موسیٰ فرماندے نے میں اپنی گلی دے وچوں گزریا ہاں او دے دروازے تے لینا لگیاں پیاں نے سوالی کٹولیاں لے کر کے کھڑے نے تے کشکول لے کر کے کھڑے نے کوئی ادھروں جناب روٹیاں دا سوال کردا پیا ہے کوئی جناب ادھروں سوالی آیا تے او دی جناب کٹوری پردا پیا ہے موسیٰ فرماندے نے میں بڑا تعجب کیتا میں اپنے نال تے گل نہیں کیتی میں رب نال کلام کرن ٹر گیا میں کہ ربا سونیا تو انہوں رزق دیتا تے تو کیا ہوندا تھوڑا جا رزق مک جائے گا اللہ نے آپ کی کھانے ہوتے لوگاں نو بھی کھلائی جام دے اے کائنات تے ربا دی سخاوت تے بڑی پھیل دی جام دی پئیے اللہ ایک میں ہویا رزق کیویں اتنا زیادہ آ گیا اللہ فرماندے نے موسیٰ جڑا میرے رستے دے اندر دن دے میں انہوں دگنا عطا کرنا وا میں انہوں رزق تے تھوڑا جاؤں دے مقدران دا دیتا پر اس بندے نے سارا رزق میرے رستے دے اندر دے کے تے میرے تے ادار چاڑ دیتا ہے ان میرا حق بندے میں رب میں انہوں دگنا عطا کرا اور روزانہ میرے بندے میرے سوالیاں نو رکھانا کھلام دے تے میں انہوں بڑا زیادہ رزق عطا کر چھڑے میں انہوں رزق اندر برکت عطا فرما دیتیاں نے کافی ہاں جتنی بھی فصل اگانے ایک میں پیغام دے کر کے جانا چاہنا صحیح البخاری کتاب الادب دی روایت میں بیان کر کے جانا چاہنا اسی جناب اپنا جتنے بھی تجارت دنی پنڈ دے آ کے بیٹھیو پنڈ تھام دے لوگو فصلہ اگام دیو زمیندارو فصلہ اگان واسطے تسی بڑا کچھ بڑیاں بوٹیاں تے بڑے سونا یوریا تے ڈی اے پی جناب بڑا کچھ حل وان دیو سارا کچھ کر دیو کتو دم کروایا کتے جناب بزرگاں دا چکر لگوایا کتے پہلیاں دی اندر کوئی جناب شاپر بن کے ساڑ دیتا کسے درخت تے ٹاکی بن لی کتے داگا بن دیتا کتے توید بن دیتا ساڑیاں فصلہ دی اندر برکت پہ جاوے کتے کچھ کیتا کتے فلانے بابا صاحب دے کل دعا کرو دم کرو ساڑی فصل نہیں ہو گدی پئی میرے پیغمبر نے فرمائے ایک کائنات دے لوگوں جڑا بندہ اپنے رشتے دارہ دنال صلہ رحمی کرے گا اور دم نہ کروائے گا تاگا نہ بننے گا اپنی پہلیاں دی اندر جناب سلطان تاگے نہ بننے گا تعویذ نہ بننے گا فلاں جگہ پہ جا کے شرمندگی دا سبب نہ بنے گا صرف صلہ رحمی کرے گا رشتے داری نو جوڑے گا قطع تعلقی نہیں کرے گا کائنات درب رشتے داری نو جوڑن والے بندے دے مال اندر تجارت اندر کاروبار اندر اولاد اندر رزق دی اندر اولاد اندر مکان اندر اللہ تعالیٰ برکت عطا فرما چھڑے گا اسی صلہ رحمی کرنی چھڑ دیتی تے پھر ظاہر بات تے اسی تعویذاں تے یقین کرنا ہے سب تو بڑا تعویذ ہے صلہ رحمی جڑی اسی وہ چھڑ دیتی ہے صحیح البخاری کتاب الادب دی روایت دے کہ صلہ رحمی جڑا بندہ کرنی شروع کر دوے جدے چہرے تے مسکراہٹ آ گئی وہ ایک باری جڑا گاہک تیرے کول آ گیا ہے یقین جانو کدے بھی کسے دکاندار کول دوبارہ نہیں جائے گا انہوں پتہ ہے اے دکاندار نے میرے نال ہنس کے گل کیتی ہے ہنس کے مسکرا کے اپنے گاہک ڈیل کریا کرو اور صلہ رحمی کرو برکت چاند دیو آؤ اپنی تجارت اندر صلہ رحمی پیدا کرو اگر کوئی غلام ہے کوئی تواڈے نال کاروبار کرنے والا نال کوئی ماڑا بندہ مل گئے تے او دے نال صلہ رحمی کرو او دے نال پیار کرو شفقت کرو کیونکہ جس رب نے توانو اے مال دیتا ہے اللہ او تواڈے کولو کھو بھی سکدا ہے تے جس رب نے اس بندے نو مال نہیں دیتا اوہی رب اس بندے نو مال دے بھی سکدا ہے او قادر ہے ہر چیز تے اللہ علی کل شیء قدیر اللہ ہر چیز تے قدرت رکھن والا ہے نہ گورا نہ کالا نہ ماڑا نہ امیر اللہ دے ہاں سب برابر نے آئیے
اپنے مال اندر اپنے کاروبار اندر برکت حاصل کرنے واسطے اسی صلہ رحمی اور حلال کمائی اور حق دی کمائی سب کچھ اللہ تعالیٰ ساڈے واسطے برکت دا سامان بنا چھڈے گا، کیونکہ جویں رب نے سانو پیدا کیتا ہے ایویں اللہ تعالیٰ نے برکت نو بھی پیدا کیتا ہے۔ انسان جدو فوت ہو جائے گا نا او دے سامنے کافی سارے چہرے آ جان گے، کافی سارے چہرے، وہ پوچھے گا اے چہرہ کون ہے، اے چہرہ کون ہے، اے چہرہ کون ہے؟ ایک چہرہ کہے گا میں تیری خوشیاں، دوسرا چہرہ کہے گا میں تیری برکتاں، تیسرا چہرہ کہے گا میں تیری موتاں۔ اللہ اکبر اللہ، وہ کہنے لگا تینوں تے میں ساری زندگی تلاش کردا رہا، خوشی نو کہے گا اج میں مریا تے اج تو میرے سامنے آ گیا ہے۔ وہ خوشی کہے گی جویں رب نے تینوں پیدا کیتا سی اوویں نال ہی مینوں پیدا کیتا سی، لیکن تو ساری زندگی میں تیرے پیچھے پیچھے رہیاں لیکن تو میرے اگے اگے چلدا رہے ہیں۔ کہن لگا پھر تو کیویں مینوں حاصل ہونا سی؟ خوشی کہن لگی کہ میں تینوں ادو ہی حاصل ہونا سی جدو تو اگلے بندے نو خوش کرنا سی۔ کسے نو خوش کرو گے تے خوشی تواڈے نال ہے، اگر کسے نو پریشان کرو گے تے کدے بھی خوش نہیں ہوگے، پریشانیاں تواڈا سامان بن جائے گا۔ اللہ دے کولو دعا ہے اللہ جو کچھ بیان کیتا ساڈے مال جان اندر برکت عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔